اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور الرحیم۔ بارگاہ رب العزت دے اندر حمد دا نظرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نستعین اهدنا الصراط المستقیم اللہ پاک نے ارشاد فرمایا، سیدنا یوسف صدیق علیہ السلام جس وقت اس محالتی آزمائش دے وچوں اور دوسرے قید خانے دے وچوں سارے چوں جس وقت آپ نے اللہ پاک نے آپ دی برات دا توفیق عطا فرمائی، اعلان فرمایا، تو اللہ پاک نے اس کیفیت کا ذکر کیتا۔ اللہ پاک نے فرمایا سیدنا وما ابرئ نفسی، سیدنا یوسف صدیق علیہ السلام نے میں اپنے نفس دی برات دا دعویٰ نہیں کرتا، ان النفس لامارۃ بالسوء، کیونکہ جہاں نفس ہے حکم دینا ہے برائی دا، نفس امارہ حکم دینا ہے کس دا؟ برائی دا۔ تو پھر جس وقت آپ ہر امتحان دے وچوں کامیاب ہوئے اور ہر آزمائش دے وچوں نکلے تو فرمایا الا ما رحم ربی، مگر وہی بچدا ہے جس دے اتے میرا رب رحم فرماتا ہے۔ اے انبیاء علیہ السلام دی پاک تعلیم ہے، بارگاہ رب العزت دے وچ عرض نیاز دا طریقہ ہے، اور ہر تکبر اور غرور اور سے کولوں پاک گفتگو ہے۔ تو فرمایا کہ میں اپنی برات دا دعویٰ نہیں کرتا، کیونکہ نفس تا ہمیشہ برائی دا حکم دیتا ہے۔ تو پھر ساریاں کامیابیاں، ساریاں کامرانیاں، ساریاں مرتبے اور کی الا ما رحم ربی، مگر وہی بچدا ہے جس دے اتے میرے رب دا رحم ہوندا ہے۔ اور پھر فرمایا ان ربی غفور الرحیم، یقیناً میرا رب بہت بخشن والا، بہت رحم فرمان والا ہے۔ ایک مضمون تو سمجھا ہے نا کہ جس وقت کوئی انسان ایک ربائی سنو، سید ابو سعید ابو الخیر، شیخ ابو سعید ابو الخیر دیا فرمانے نے، اے واقف اسرار ضمیر ہما کس، کہ ہر ایک دے ضمیر دے بھیتاں تو واقف ہیں کہ کی کسے دل دے وچ موجود ہے، کیڑی شے جڑی لکی ہوئی ہے اس دے اندر موجود ہے۔ اے واقف اسرار ضمیر ہما کس، در حالت عجز دستگیر ہما کس، اے او ذات کہ ہر شخص دی عاجزی دی حالت اس دی تو مدد فرمان والا ہے، کہ جس وقت کوئی بندہ عاجز ہو جاتا ہے
اور وہ ناکامیابی دی صورت چ مبتلا ہو جاتا ہے تو عرض کرتے ہیں در حالت عجز دستگیر ہما کس کہ ہر ایک دی عاجزی دی حالت چ اس دی مدد فرمان والی تیری ذات ہے۔ اور مالک کریم نے ارشاد بھی فرمایا امن یجیب المضطر اذا دعاہ، کہ جو مجبور دی پکار دے اتے اس دی دستگیری کرتا ہے، اس دی دعا نو قبول کرتا ہے، اجابت دیندہ وہ کون ہے؟ اللہ پاک نے فرمایا میری ذات ہے۔ یا رب تو مرا توبہ دے و عذر پذیر، عرض کرتے ہیں کہ اے مالک کریم، اے میرے رب مینوں توبہ دی توفیق دے اور میرے عذر نو قبول فرما لے۔ اے توبہ دے و عذر پذیر ہما کس، اے سب نو توبہ دی توفیق دین والیا اور سارے دے عذراں نو قبول کرنے والیا۔ تو فرما دینے کہ جس انسان نے بھی توبہ کیتی یہ تیری توفیق دے نال کیتی، جس دے عذر نو قبول کیتا ہے تو تیری ذات نے قبول کیتا ہے۔ جس وقت توبہ قبول کرنے والا ہور کوئی نہیں، عذر نو قبول کرنے والا ہور کوئی نہیں، توفیق دین والا ہور کوئی نہیں، تو عرض کر دینے کہ مینوں بھی توفیق دے کہ میں تیری پاک بارگاہ دے وچ رجوع کراں، توبہ کراں اور میرے عذر اور میرے بہانیاں نو اپنے فضل دے نال قبول فرما لے۔ تو دیکھو تین قسم دی مخلوق ہے، ایک انسان نے، فرشتے نے، کہ انہاں دے وچ گناہ دا تصور ہی نہیں ہے گا، معصوم نے، کہ اللہ دی ذات پاک نے انہاں نو امتحان وچ گرفتار ہی نہیں کیتا، اور امتحان دے کولوں وہ بالکل خواہشات دے امتحان دے کولوں کہ نہ انہاں نو کھان پین دی ضرورت ہے، نہ انہاں نو ہور خواہشات دی کسے سب دے کولوں پاک نے، صرف اور صرف اللہ دی ذات پاک دی عبادت وچ مشغول رہندے نے، اللہ دے حکم نو منن واسطے تیار رہندے نے، اور اللہ دی بارگاہ دے وچ اس دا ذکر اور تسبیح و تحلیل انہاں دا کام ہے، اور اسے کام میں جو لگے رہندے ہیں۔ دوسری مخلوق انسان، انسان دے اندر اللہ دی ذات پاک نے خواہشات بھی پائیاں نے اور اپنی محبت اور الفت بھی پائی ہے، دونوں چیزیں موجود۔ اگر خواہش غالب آ جائے تو یہ انسان تو حیوان تو بدتر ہے، اور اگر اللہ دی ذات پاک دی محبت خواہشات اتے غالب آ جائے اور یہ خواہشات نو پیچھے سٹے اور اللہ دی ذات پاک دے حکم اور امر نو مننے اور اس دی اطاعت و فرما برداری فرماوے تو پھر یہ فرشتیاں تو بات۔ اور ایک حیوان نے انہیں صرف خواہشات ہی ہیں کہ انہوں نے بھی پتہ ہے کہ پٹھا چنگا کیڑا ہے تو ماڑا کیڑا ہے، اولاد دی محبت بھی انہوں دے وچ مائی جاندی ہے، توال و تناسل بھی انہوں دے وچ پایا جاتا ہے، نسل کی ہر چیز انہوں نے پائی جاندی ہے، لیکن وہ حیوان ہیں، خواہشات ہی خواہشات ہے۔ اور انہوں دے انسان دے وچ اللہ دی ذات پاک نے جو جو کچھ عطا فرمایا ہے اس دے اندر بے مثل و بے مثال حکمتاں، اور اللہ دی ذات پاک نے اس نو بڑے فضل دے نال نوازیا ہے۔ تو جس وقت انسان اس خواہشات دی دنیا دے وچ آندا ہے اور ایتھے آپ دی زندگی بسر کرتا ہے تو پھر اس دے اتے جڑی اللہ دی ذات پاک نے تمام مخلوق نو تخلیق کیتا اور اس دے وچ حسن پایا، انہاں خواہشات دے وچ اس تے فریفتہ ہو جاندا ہے، تو اس نو اپنی اصل منزل جڑی ہے وہ اس تے کولوں چھٹ جاندی ہے اور گناہاں دا ارتکاب کرتا ہے، غفلت کرتا ہے، اور اپنے آپ نو سمجھدا ہے کہ صرف میں اسے واسطے ہی بنیا ہاں، اور میرا کوئی کام نہیں۔ اور اگر کوئی اس نو سمجھان دی کوشش کرتا ہے تو وہ آخدا ہے کہ جو موجود ہے تو نظر پہ آندا ہے نا، تو جڑا نہیں موجود ہوندا پھر ویکھیا جائے گا کی کرنا ہے اسی دا۔ والنا روم اتنا تمام چیزاں دے اتے بڑی اللہ دی ذات پاک دی مناجات بھی فرما دینے اور عرض نیاز بھی کر دینے، اور سانو چیتا بھی کروا دینے کہ اللہ دی ذات پاک خالق کیویں تخلیق کیویں فرمائی سو اور ہر چیز نو کس طرح پیدا کیتا سو، کہ تیرے ذمے کی ہے جیڑا تو اس حالت دے وچ مبتلا ہو چکیا ہے اس دا علاج بھی دستے نے۔ جی اندک اندک آب بار آتش بار، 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 اندک اندک آب بار آتش
آتش بزن تاشود نارے تو نور بل حزن جناب فرماندے نے اندک اندک آب بر آتش بزن، اگ دے اتے تھوڑا تھوڑا پانی چھٹک سٹ، تاشود نارے تو نور ہے بل حزن، اے غمگین تاکہ تیری اگ جڑی ہے وہ نور دے وچ تک تبدیل ہو جاوے، یعنی ان دے وچوں چانن رہ جاوے تے اگ دی خاصیت نکل جاوے۔ انسان دے دل دے اندر کئی قسم دیاں خواہشاں ہیں اور وہ خواہشاں اگ ہی ہیں، مثلا حسد ہے، کوئی چیز جس وقت اللہ دی ذات پاک کسی انسان نو عطا کردا ہے تو پھر اس دی عطا و بخشش نو ویکھ کے تو دوسرے دے دل دے اندر ایک چیز پیدا ہو جاندی ہے کہ اس نو تا نہیں سی ملنی چاہیے، مینوں ملنی چاہیے۔ جویں شیطان نے سیدنا آدم علیہ السلام دی فضیلت اور سیدنا آدم علیہ السلام نے جو مرتبہ مالک کریم نے عطا فرمایا اس دے وچ انہوں حسد شروع ہو گیا، اتھوں ان دی ابتدا ہوندی حسد دی۔ پھر طمع اور لالچ ہے، اے بھی ایک اگ ہے جڑی انسان دے دل دے اندر بالدی رہندی ہے۔ پھر گناہاں دی طرف میلان ہے، نظر بد ہے، بدکاری ہے، اور منشیات جنہ تو روکیا گیا ہے آقا صلی اللہ علیہ وسلم نے انہاں دا استعمال ہے۔ تو یہ تمام چیزاں جڑیاں ہیں یہ دی غفلت ہے، یہ ساری دی ساری اگ ہے جڑی انسان دے باطن دے اندر موجود ہوندی ہے، باوجود کہ انسان سمجھدا ہے کہ گناہاں دی طرف جانا گھاٹے دا سودا ہے، میں مومن دی گل پہ کرنا، باوجود اس گل دے کہ وہ سمجھدا ہے کہ مخلوق خدا دی تذلیل کرنا، انہاں نو تنگ کرنا، انہاں نو پریشان کرنا یہ سارا گناہ ہے، لیکن اس کے باوجود پھر اس دی طبیعت اس طرح مائل، باوجود اس تے کو سمجھدا ہے کہ لالچ اور ہرس دے وچ انسان جڑا کام کرتا ہے اس دا کدی نتیجہ غلط بھی نکل آندا ہے، تو جس وقت ان دا نتیجہ اکثر غلط نکلدا ہے تو مبتلا ہوندا ہے تو پھر پوچھا جاتا ہے تو وہ آکھدا ہے کہ میں لالچ نے تے ہرس نے مار سٹیا تے میں اس اگ دے وچ چھال چا ماری۔ تو عارف روح فرماندے نے اندک اندک آب بر آتش بزن کہ یہ اگ تیرے باطن دے اندر موجود ہے، اندے تے تھوڑا تھوڑا پانی سٹیا کر، تاشود نارے تو نور ہے بل حزن، تاکہ یہ جڑا غمگین تیری اگ جڑی ہے وہ نور دے وچ تبدیل ہو جاوے، چانن دے وچ تبدیل ہو جاوے۔ میں جویں سیدنا 13ویں سماع بر و نفسی آیت کریمہ پڑھ کے سنائی ہے نا، اگے مولانا روم اس دن کا ذکر پہ کر دیں، تو بزن ربنا تو بزن یا شابت اینا عالم جملہ تو بزن یا ربنا آب طہور، پہلے عرض کیتی سانے کہ تو آپ
ਅਸੀਂ ਆਪਣੇ ਇਸ ਅੱਗ ਦੇ ਉੱਤੇ ਪਾਣੀ ਛਿੜਕਨੇ ਆ تاکہ یہ اگ نور دے وچ تبدیل ہو جاوے۔ پھر اپنے عجز دا خیال آیا، اللہ دی ذات پاک دی کبریائی دا جس وقت ادھر طبیعت، کیونکہ بیان تو وہ یہی کرنا چاہتے سن، تو عرض کرتے ہیں تو بدن یا ربنا آب طہور، میں پانی کیویں چھڑکاں، جے چھڑک بھی دیواں تے نے بجھ جانا ہے، یہ تاں ہی بجھے گی جے تو چھڑکیں گا تو۔ وہ جڑا حضرت شاہ شیخ ابو سعید نے عرض کیتی ہے کہ ساریاں دی توبہ دی توفیق دین والی تیری ذات ہے، ساریاں دی عذر قبول کرنے والی تیری ذات ہے، تو جس وقت تیرے تو سوا توبہ قبول کرنے والا کوئی نہیں، عذر قبول کرنے والا کوئی نہیں، تو اپنے رحمت اور کرم دے نال مینوں بھی توبہ دی توفیق بھی دے اور میرے عذر نو بھی قبول فرما لے۔ تو عرض کرتے نے تو بزن یا ربنا آب طہور، تیرے پاک بارگاہ دے وچ عرض کرنا ہے میرے مالک میرے پالن ہار، تو پانی چھڑک تاشوادی نارے جملہ نارے عالم جملہ نور، تاکہ دے دنیا دی ساری اگ نور وچ تبدیل ہو جاوے، ایک لحظہ دے نال، ایک لحظے دے نال، کن دے نال اے اگ ساری ختم ہو کے فوراً چانن بن جاوے۔ کی بن جاوے؟ چانن بن جاوے۔ اسی واسطے اعلیٰ حضرت نے بارگاہ رسالت دے اندر ہدیہ عقیدت پیش کیتا، کیونکہ انسانہ دی ہدایت دا ہور کوئی ذریعہ نہیں ارسال رسل تو بغیر، اللہ پاک نے اس نو منتخب کیتا ہے، اس نو چنیا ہے، اور اللہ دی ذات پاک نے انبیاء علیہ السلام دا ارسال رسل اسے حکمت دے ماتات فرمایا ہے کہ اس دنیا دی تمام خواہشات نو تے تمام چیزاں دے وچ رہ کے اپنے آپ نو اپنی منزل دی طرف روا دواں کرنے والی جڑی ذاتاں ہیں نو انبیاء علیہ السلام اور آقا صلی اللہ علیہ وسلم دا اسوہ حسنہ جڑا ہے وہ صراط مستقیم ہے، اس نو صراط مستقیم آکھیا گیا ہے۔ تو تاشوادی نارے جملہ نارے عالم جملہ نور، تاکہ سارا جہان جڑا ہے وہ دنیا دی اگ اس دے وچ بجھ کے تے وہ کی بن جائے؟ چانن بن جاوے، چانن بن جاوے۔ جو جس وقت کسی انسان نو اللہ دی ذات پاک اپنی پاک بارگاہ دے وچ توفیق بخشدا ہے اور اس دی توبہ دی رجوع، اس دی توبہ قبول فرماندا ہے، اور اس دے دل دے اندر یہ جذبہ پیدا ہو جاتا ہے کہ میں جو کچھ کیتا ہے بہت نقصان کیتا ہے، اور اس نقصان دی تلافی سوا اللہ دی ذات پاک دے فضل تو ہور کوئی نہیں ہے۔ دیکھو قرآن پاک ہے اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، مالک کریم نے یہ ذکر فرمایا، خود دعائیں پڑھیا کرو انبیاء علیہ السلام دیاں بھی، اور جنیاں قرآن پاک کی دعائیں انہوں دل دی زبان دے نال پڑھیا کرو۔ زبان جاری ہوئے تے دل دے اتے اس دے اثرات۔ اللہ پاک نے ارشاد فرمایا وَلَا تُحَمِّلْنَا مَا لَا طَاقَةَ لَنَا بِهِ، کہ اے ساڈے پروردگار نہ سٹھ ہوتے ساڈے بوجھ جنوں اسی اٹھان دی قوت نہیں رکھ دے، جس نوں چکن دی اسی قوت نہیں رکھ دے، اے بوجھ ساڈے اتے نہ پا۔ اگے فرمایا واعف عنا، اللہ پاک نے فرمایا میرے بارگاہ دے وچ عرض کرو، واعف عنا، در گزر فرما ساڈے تو، کی بنا ساڈے کولوں در گزر فرما، واغفر لنا، بخش دے سانو، ورحمنا، رحم فرما ساڈے، انت مولانا، تو ہی ساڈا دوست اور مددگار ہیں، فانصرنا علی القوم الکافرین، اور مدد فرما ساڈی قوم کفار دے مقابلے دے وے۔ کی کرنا ساڈی ایک کہڑے الفاظ نے؟ مولا روح فرما دینے ہیں مالک مینوں او الفاظ عطا فرما، نرم الفاظ پیار والے، کہ تیری پاک بارگاہ دے وچ میں انہاں لفظاں نوں پیش کراں تے تینوں میرے تے رحم آ جا، تینوں میرے تے رحم آ جاوے۔ میں جڑی آپ دی گل کراں گا اندے چو قوت طاقت نہیں، تو میرے تے او لفظ عطا فرما، مینوں او رحمت تے لفظ عطا فرما کہ تیرے پاک بارگاہ دے تیرے دسے تیری بارگاہ دے وچ میں او لفظ پیش کراں تے تینوں میرے اتے رحم آ جاوے، تینوں میرے تے رحم آ جاوے۔ تو عرض کیتی واعف عنا، در گزر فرما ساڈے کولوں، واغفر لنا، بخش دے سانوں،
ورحمنا مرحم فرما ساڈے اتے، انت مولانا تو ہی ساڈا مددگار ہے، فانصرنا علی القوم الکافرین اور مدد فرما ساڈی قوم کفار دے مقابلے دے کفار دے مقابلے دے کی فسا ساڈی مدد فرما۔ جہاں فرمانے ہیں کوہ دریا جملہ در کوہ دریا جملہ در فرمان دست آب و آتش کرتے نے کوہ دریا جملہ در فرمانے تست، پہاڑ تے دریا سارے تیرے حکم دے تھلے ہیں، آب و آتش ہے خدا بندانے تست، اے خدا پانی تے اگ تیری ملکیت ہے، تو پیدا فرمان والا بھی تو ہے، خالق بھی انہدا تو ہے، اور تیرے حکم دے ماتات نے تیری ملکیت نے جیویں تو آکھے اے اویں۔ اے دیکھو مولا روم نے ارشاد فرمایا کتھے وہ لفظ ہاں جی نہیں اچھا تو عرض کر دینے کوہ دریا جملہ در فرمانے تست کہ پہاڑ بھی اور دریا بھی سارے تیرے حکم دے پابند ہیں، آب و آتش ہے خدا بندانے تست، اے خدا پانی تے اگ تیری ملکیت ہے۔ اللہ دی ذات پاک نے قرآن پاک دے اندر اس مضمون نو ذکر فرمایا ہے اور اس نو غور دے نال سنو۔ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، الم نجعل الارض مہادا، کیا آسان نہیں بنایا زمین نو وچھونا۔ میں اگے بھی عرض کرتا رہنا کہ قرآن پاک دی تلاوت کیتا کرو اور اس کا جڑا معنی تہاڈی سمجھ چ آندا پیا سمجھ ترجمے والا قرآن پاک رکھیا کرو، ادب والیاں بندیاں دا ترجمہ پڑھیا کرو، حضرت دا پڑھو، شیخ الحدیث مولانا غلام رسول سعیدی رحمہ اللہ دا پڑھو، استاد مولانا عبدالحکیم شرف علیہ رحمت دا پڑھو، مفتی غلام سرور دا پڑھو، حضرت پیر کرم شاہ صاحب رحمہ اللہ تعالیٰ دا ترجمہ پڑھیا کرو، تا تو لفظ بھی ہے اور با محاورہ بھی ہے میرے سامنے ہی تو پڑھو۔ اللہ پاک نے فرمایا لم نجعل الارض مہادا، کیا اساں زمین نو وچھونا نہیں بنایا۔ ادھر سنو آیت کریمہ تے دماغ تے ذرا غور کرو کہ زمین وچھونا بنایا اللہ پاک نے فرمایا، جی میں بستری دے اتے کی ہوندا ہے وچھونا ہوندا، وچھونا بنا دیتا زمین نو، اندے تے تسی چلدے پھردے جے، تواڈے واسطے یہ ایک وچھونے دی صورت رکھتی۔ والجبال اوتادا، اور جڑے پہاڑ نے اس زمین دے اتے انہوں اساں میکھاں بنایا ہے۔ کی بنایا ہے؟ جی میں شے بنا کے تے پھر وہ ہلدی جلدی ہوئے تو انہوں تھلن واسطے میکھاں لا دینے، جی کرسی بنی تو چوراں لائیاں نے لائے نے بھی بہمیاں اتے ہلے نہ تے جوڑ لائے۔ اللہ فرمایا میں زمین نو تو وچھونا بنایا تے پہاڑاں نو میں میکھاں بنائیاں۔ اگاں فرمایا وَخَلَقْنَكُمْ أَزْوَاجًا، اور اسا پیدا کیتا ہے تھانوں جوڑا جوڑا۔ کی پیدا کیتا ہے؟ کدے بچے ہیں، کدے بچیاں ہیں، کدے بندے ہیں، عورت۔ فرمایا میں تھانوں جوڑا جوڑا پیدا فرمایا ہے۔ میں اگلے دن ایک جگہ تک گیا کہ وہ بندے نے سانوں اس کا تعارف کروایا سارے محل دا بھی تو اتنے درختاں دا بھی، تو ایک درخت دا اس نے آخیا میری بھی حیرت دی امتحان دی، انہیں آخیا جی یہ دو درخت نے یہ جوڑا جوڑا ہوندے نے،
ایک یہ درخت اتنے لگا ہوا سی تے ایک اس دے نال مادہ سی وہ باہر لگا سی. وہ جس وقت وہ درخت مادہ سکی ہے تو یہ بھی سک گیا ہے. اور وہ جو کھڑے سال وہ شاید وہ درخت کھڑا سی, انہیں آخیا میں کہ سک گیا, بڑا پرانا درخت ہے. جب انہیں آخیا نہیں جی یہ جوڑا جوڑا سی, یہ نال دا باہر سی. جس وقت وہ اتنے سک گیا تو یہ اتنے سک گیا, وہ ضائع ہو گیا. یہ جو اسی طرح کھڑا ہوا ہے لیکن ہرا نہیں ہے. ہرا اللہ پاک نے فرمایا اساں بنایا تانوں جوڑا جوڑا. وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا, اور ایسا بنایا تھوڑے واسطے نیندر نو بیسے آرام. اب بندے نیندر نہ آوے نا تو وہ پھر بندہ نشے دیاں گولیاں کھاندا ہے. جس ویلے نشے دیاں گولیاں کھا کھا کے اعصاب ختم ہو جاندے نے, پھر ان دے نال بھی نیندر نہیں آندی. پھر مولا روم ایک جگہ فرما دینے کہ پھر وہ بندے نشے دا شراب دا نشہ کرن لگ پیندے نے. کیوں کرن لگ پیندے نے؟ اس واسطے بھی دنیا دی اگ تو کچھ چر آرام کر لویے, بے ہوش ہو جاویے. کی ہو جاویے؟ بے ہوش آ جائیے. تو غم جنوں آندے نے غلط ہو جاوے. یہ بندیاں کو پوچھو تسی شرابیاں کو, تم آندے نے جی اسی غم وچ مبتلا سا تو اسی پھر اس غم نو دور کرنے واسطے یہ نشہ لیا. مولانا روم فرما دے نے کہ اس نشے دا جڑا نشہ ہے وہ تھوڑا تے عارضی ہے. نشہ وہ پی جس دے وچ حسن احد ویکھے تو جڑا پیویں تے مڑ لوے ہی نہ. شرابن طہورا جنوں آکھدے نے. تو اللہ پاک نے فرمایا کہ اساں تواڈے واسطے بنایا نیندر نو باعث آرام. اینو ہر کوئی جاندا ہے, مشاہدہ ہے کہ اگر نیندر نہ آوے تو بندہ کڈا بے آرام ہوندا ہے. تو جس ویلے نیندر آ جاوے تو پھر سکون دے وچ راحت دے وچ تھکاوٹ کی ہو جاندی ہے, دور ہو جاندی ہے. اللہ پاک نے فرمایا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا, اور اسا بنایا رات نو پردہ پوش. رات نو اسی کی بنایا ہے؟ پردہ پوش بنایا ہے. تانوں یہ کجن والی ہے, تانوں یہ کی ہے؟ کجن والی ہے. وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا, اور اسا دن نو روزی کمان واسطے بنایا ہے. دن نو کی بنایا ہے؟ انہاں دے وچوں کوئی چیز بھی ویکھو کہ ایسی ہے کہ جیڑی بیان کیتی گئی ہے تو ساری سمجھ وچ نہیں پئی آندی. سمجھ تک کجا ساڈیاں اکھاں دے سامنے مشاہدہ ہے. تو جس وقت جو قرآن پاک نے بیان کیتا ہے اسی اپنے اکھاں دے نال ویکھنے پئے ہاں. اس تو وڈی قرآن پاک دی صداقت دے اوتے ہور دلیل کی ہو سکتی ہے؟ اے حق الیقین ہے. یہ کی ہے کہ جو بیان کیتا گیا ہے اس نو ویکھو, پڑھو تے پھر ویکھو. جیڑا پڑھیا ہے وہ میں نظر پہ آندا ہے. پھر اس تو صداقت ہور سچی کتاب کی ہو سکتی ہے؟ ہر کلام. اور اسے نو ہی حق الیقین آکھدے نے کہ جنوں بندہ اپنی اکھ دے نال مشاہدہ کردا پیا ہے, اپنے ویکھدا پیا ہے. اسی ادھروں پڑھیے ادھروں ویکھیے کہ نیندر دا کی کام ہے, زمین دا کی ہے, پہاڑاں دا کی ہے. ہر شے دے اوتے نظر کرو, ہر شے نو اللہ دی ذات پاک نے. رومی فرماندے نے گوہ دریا جملہ در فرمانے دوست کہ پہاڑ تے دریا تیری ملکیت نے, پانی تے اگ ہے خداوند تیری بادشاہی دے وچ شامل ہیں. گا تو خائی آتش آب خوش گئے تو خاگی شبد ورنہ خواہی آپ ہم آتش شبد گر تو خائی آتش آب خوش ود. اگر تو چاہیں تے اگ نو تو سونا پانی بنا دیویں. عرض کرتے ہیں کہ تیری ذات و ذات ہے کہ صرف پانی نہیں تو بنایا, اگ نہیں بنائی. اگر تو اگ نو حکم دیویں پانی ہو جا, وہ پانی ہو جا. اور پانی نو آکھیں اگ بن جا, وہ اگ بن جا.
کی بن جاتا ہے وہ اگ بن جاتا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام دے واسطے اگ جڑی ہے وہ گلزار بن گئی، اور پانی جڑا ہے وہ کتے واسطے کی ہے سیدنا موسیٰ علیہ السلام دے نال پانی تے دوجے پین تے خون بن جاتا، کی بن جاتا سی؟ خون بن جاتا۔ عرض کرتے ہیں کہ تیری ذات و ذات ہے جڑی شے دی حقیقت نو بدل دیندی ہے، شے دی حقیقت نو بدل دی۔ اگر تو کنڈے نو حکم دیویں پھل بن جا تو کنڈا پھل بن جاوے گا، اور پھل نو آکھے کنڈا بن جا وہ کی بن جائے گا؟ تو عرض کرتے ہیں کہ تیری ذات اگے کوئی چیز بھی مشکل نہیں، اس واسطے جیڑا پانی تو سٹیں گا اس دے نالے اگ بجھے گی، اس تو بغیر اگ خواہشات دی بجھ نہیں سکتی۔ جی بے طلب تو ہی طلب، بے طلب تو دیکھو قرآن پاک ہے، اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، اللہ پاک نے ارشاد فرمایا افرأیتم الماء الذی تشربون، کیا تسی غور دے نال ویکھیا ہے پانی نو؟ افرأیتم الماء الذی تشربون، جیڑا تسی پیندے جے، اللہ پاک نے فرمایا جیڑا پانی تسی پیندے جے اینو تساں غور اس تے کدی کیتا ہے؟ غور دے نال ویکھیا ہے؟ انتم انزلتموہ من المزن ام نحن المنزلون، سچ سچ دسو کہ تساں اینو بدلاں تو اتاریا ہے یا اسی اتارن والے ہیں؟ لفظ بنایا کہ غور نال کرو کہ جیڑا پانی پیندے جے ان دے اتے غور کرو تسی تے ویکھو، انتم انزلتموہ من المزن، کہ کیا اساں اینو بادل تے بارش دے ذریعے بنا اتاریا ہے، ام نحن المنزلون، یا تسی اتارن والے جے؟ لو نشاء جعلناہ جاجا فلولا تشکرون، اگر اسی چاہندے تو اس نو اسی کوڑا کر دیندے، کی کر دیندے؟ کوڑا کر دیندے، فلولا تشکرون، پھر تسی شکر کیوں نہیں جے کرتے؟ اللہ پاک فرماتا ہے کہ پین والا پانی میٹھا آسمان تو میں اتاریا ہے یا تساں اتاریا ہے؟ جس لئے میں ہی اتاریا ہے تو پھر وہ میٹھا اتاریا ہے، اگر میں اس نو چاہواں تو میں اس نو کوڑا بنا دیواں، کھاری بنا دیواں، جس لئے میں کھاری نہیں بنایا، میٹھا تواڈے واسطے پانی اتاریا تو تسی پیندے جے، فلولا تشکرون، پھر میرا شکر کیوں نہیں جی کرتے؟ میرا شکر کیوں نہیں جی کرتے؟ فرمایا افرأیتم النار التی تورون، کیا تسا غور نال ویکھیا کہ جیڑی اگ تسی بال دے جے تے بالن دے بال کے تے اگ سلگاندے جے، انتم انشأتم شجرتها ام نحن المنشئون، سچ سچ دسو کیا اس درخت نو تساں پیدا کیتا ہے یا اساں پیدا کرنے والے ہیں؟ اللہ پاک نے فرمایا جیڑی لکڑ تسی بال دے جے تے او درختاں نو کٹ کے تے بنا دے جے، اللہ پاک نے فرمایا کہ اس درخت نو اساں پیدا کیتا ہے یا تسی پیدا کرنے والے جے؟ جس وقت اس درخت نو بھی پیدا میں کیتا ہے اور لکڑ دا تے اگ دا انتظام بھی میں فرمایا ہے، فرمایا پھر تسی غور کیوں نہیں جے کرتے؟ غور نہیں۔ فرمایا نحن جعلناها تذکرۃ و متاع للمقوین، اساں ہی بنایا اس نو نصیحت اور فائدہ مند مسافراں دے واسطے۔ کس واسطے؟ مسافراں دے واسطے۔ جی جی بے طلب تو ہی طلب مادہ بے طلب تو ای طلب ما دادائی، بے شمارو اد عطا بنے ہادائی، بغیر منگاں تو سانو مراداں عطا فرمائیاں ہیں۔
جڑا وجود انسان دا ان دی تخلیق ہے، ان دی شخصیت ہے، ان دی فضیلت ہے، ان دے وچ جڑے اللہ پاک نے جوہر نایاب رکھے ہیں۔ اج کل ایک جملہ بڑا آکھا جاندہ سائنس نے بڑی ترقی کیتی ہے، بے شک سائنس نے بڑی ترقی کیتی ہے۔ تو اسی آکھو سائنس نے ترقی کیتی ہے تو انسان دے وچوں سائنس نکلی، ترقی انسان کیتی ہے یا سائنس نے کیتی ہے؟ سمجھ دے پائے نا؟ سائنس بڑی ترقی کیتی، سائنس دا ایک علم ہے نا، تو وہ کندے نال وہ علم قائم ہے؟ بندے دے نال قائم ہے۔ کندے وچوں نکلیا ہے؟ بندے دے وچوں نکلیا ہے۔ وہ سارا کچھ ان دے وچ کنے پایا ہے؟ اللہ دی ذات پاک نے پایا ہے۔ یہ مالک کریم دے وجود پاک دے اتے خود انسان بھی دلیل ہے، اور ان دی ساری مصنوعات جڑیاں ان دے چوں نکل دیاں پیاں نو بھی خدا دے وجود اتے دلیل نے۔ سارا جہان خدا دے ہون دے اتے دلیل ہے، ان دا آنا بھی خدا دے اتے دلیل ہے، اور ان دا جانا بھی خدا دے اتے دلیل ہے۔ سمجھ دے پائے؟ سمجھ دے پائے؟ جو موجود شے نظر آندی پئی ہے، ان دا ذرہ ذرہ خدا دے وجود پاک دے اتے دلیل ہے کہ ان دا کوئی بنان والا ہے۔ اور جس وقت ان دے ہر شے دے اتے فنا آندی ہے تو یہ چلا جاندہ ہے، تو اس دا جانا بھی خدا دے وجود اتے دلیل ہے کہ جن نے لہندہ سی ادھر ہی جاندہ پیا ہے، لجان والا اور یہی ہے، اور کوئی نہیں۔ تو اس دا بنانا اور اس دا آنا بھی خدا دے وجود تے دلیل ہے، اور اس دا چلیاں جانا بھی خدا دے وجود دے اتے دلیل ہے۔ تو فرماتے نے بے طلب تو ہی طلب ماداتائی، بغیر میرے منگیاں تو ساریاں مرادہ تو عطا فرمائیاں نے۔ وائی دا طریقہ، کھان دا طریقہ، پین دا طریقہ، غذاواں، مختلف فروٹ، مختلف مشروبات، جس وقت اس جسم نو بنایا تے سارا نظام ان دے نال واسطے ان دے واسطے بنایا۔ پھر انسان دی خواہش ہے اولاد نرینہ ہوئے، بچے ہون، انہاں دی تعلیم و تربیت ہوئے، انہیں ترکے، یہ سارا بھی اللہ پاک نے آپ عطا فرمایا، کسی نے اور نہیں فرمایا۔ بے شمارو عد عطا بنہاتا، ان گنت بے شمار تو انعام عطا فرمائے، گنے نہیں جا سکتے۔ مالک کریم نے فرمایا کہ میریاں نعمتاں انیاں نے کہ تسی انہوں گن شمار چ نہیں آ سکدیاں۔ اگر ایک فروٹ دیاں قسماں گنن لگو تو اندے تے بھی عقل انسان دی حیران ہو جاندی ہے۔ جی با طلب کز تو آمد جمعہ لگی جود و وجود باطلب چوں نہ دہی اہیے ودود، اے زندہ محبت کرنے والے، پیار کرنے والے، بغیر منگیاں تو جس وقت عطا کر دیتا ہے، تے جے میں تیری پاک بارگاہ دے وچ عرض کراں تے پھر کیوں نہ دیویں گا؟ پھر اس واسطے حدیث پاک چاہتا ہے کہ جس وقت بھی اللہ پاک دی بارگاہ دے کوئی سوال کرو تو یقین دے نال کیتا کرو۔ سمجھ لگی؟ شک دے لفظ ہاں ایڈا کریم کرم نواز کہ اس دے دروازے دے اتے جا کے یقین دے نال اپنا سوال کیتا کرو۔ اللہ دی ذات پاک اس کو اپنے کرم اور فضل دے نال قبول فرماندا ہے۔ قبولیت ان دا کرم ہے، تگانا نہیں، اس دا کی ہے؟ فضل ہے۔ تے او آپ آکھدا کہ میرے دروازے تے آ کے تسی منگتے جے میں تہاڈا مالک ہاں، اور منگتا مالک دے دروازے تے جا کے منگدا ہے، اور جویں جویں زیادہ منگدا ہے اویں اویں احتجاج پیدا۔ رومی فرماندے نے کہ جس وقت بادشاہ میدان کرم دے وچ ہوندے نے نا تے او ساریاں تو زیادہ جیڑا کہ بھکھا ہوئے ان دے تے زیادہ کرم ہوندا ہے، ان دے تے کسے بہانے دی ضرورت نہیں ہے کہ سارے بہانہ دے کول پاک ہو کے جا تاکہ تیرے تے بادشاہ رحم کر جاوے۔ کی کر جاوے؟ ہاں، ہر کس وسیلہ دار دو ما بے وسیلہ ایم مارا وسیلہ نیس بجو داستانے تو جی در
خود طلب بے سبب کرتی عطا عجب نردم کہے بود مارا خو طلب عرض کرتے ہیں کہ جس وقت میں ہیگا ہی نہیں سا عدم سی نا کچھ بھی نہیں سا تو اس وقت تو ساڈا میں کوئی مطالبہ کیتا سی تو جس وقت میں ہائی نیس سا تے عدم سا کچھ بھی نہیں سا تو میرا مطالبہ بھی کوئی نہیں سی پہلے بندہ ہوئے تو پھر ان دے مطالبہ ہوندا ہے نا تو جڑا ہے ہی نہیں پھر ان دا مطالبہ کی ہے تو فرماندے نے عدم دے وچ میں کدوں سا تے میرا مطالبہ بھی کتھے سی بے سبب کر دی عطا ہے جب بغیر منگے تو بغیر سبب تو ہزارہ نعمتاں عطا کر دیتی کی کر دیتی ہیں ہزارہ نعمتاں جی جانو دان جانو داری و عمر جاویداں جان دیتی رزق دیتا اور ابدی زندگی عطا فرمائی ہمیشہ دی زندگی عطا فرمائی سارے نعمت کے رعایت در بیان ساریاں نعمتاں کے جنہ دا بیان کرنا ناممکن ہے کہ میں گن نہیں سکتا جی بے شمار این طلب در ماں ہم طلب در ماں ہم آگے جا دے تو سنو اے لفظ بڑے غور دے نال سنو بارگاہ رب العزت دے وچ عرض کرتے نے خدا دی ذات پاک دی کبریائی دا اعتراف کرتے نے اور اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ عرض نیاز کرتے نے اور آپ دی عاجزی دا اظہار کرتے ہیں مولانا روم فرماندے نے این طلب در ماں ہم آگے جا دے تو کہ جیڑا میں تیری بارگاہ دے وچ چیزاں طلبیت کرنا سوال کرنا تیرے دروازے پاک دے اتے آ کے عرض نیاز کرنا اے جڑی چیز میرے اندر پیدا ہوئی ہے یہ بھی تو عطا کیتی ہے کی کیتی ہے تو آپ عطا کیتی ہے رستن از بے داد یارب دادے دوست اے خدا ظلم دے کلو نجات پانا اے بھی تیری عطا ہے کہ جیرا ظلم دے کلو میں نجات پا جاواں ایک تا غیر دے تے ظلم ہے نا وہ بھی ظلم ہے تے جیرا اپنے آپ اتے ظلم ہے تے وہ بھی تا ظلم ہے نا خدا دے کولو غافل ہو جان نالوں گناہ دا ارتکاب کرن نالوں وڈا ہور ظلم کی ہو سکتا ہے سب ظلماں تو وڈا ظلم تا اپنے آپ اتے جیرا بندہ آپ دا نقصان کرتا ہے کہ وہ آندا نہ چنگا کام پہ کرنا وا تے نقصان اپنا پہ کرتا ہے تو ظلم ہے نا
اللہ پاک نے قرآن پاک جگہ جگہ فرمایا کہ تساں کسے تواڈے تے ظلم نہیں کیتا، تساں خود آپ اپنے آپ اتے ظلم کیتا ہے۔ تو فرماندے نے اے خدا ظلم دے کولوں نجات پانا تیری عطا ہے۔ جی بے طلب گنجے رائے گا بخشی دائے جانے منگیوں پوشیدہ خزانے عطا فرمانا ہے تے تو دنیا نو جان مفت عطا فرمائی ہے، ایک نو نہیں سارے جہاناں دے وچ رہن والیاں نو جتھے جتھے زندگی موجود ہے تیرے کرم دے نال موجود ہے۔ یہ تمام کچھ ذکر کر کے آخری شعر مولانا روم دا بارگاہ رسالت دے وچ خراج عقیدت بھی ہے، اور اللہ پاک دی پاک بارگاہ دے وچ حضور دے توسط دے نال عرض نیاز بھی ہے کہ حضور دی پاک ذات دا واسطہ دے کے اللہ پاک دی بارگاہ دے وچ عرض کردے نے حاضرہ انم الی دار السلام کہ یا اللہ پاک اسی طرح ہی جنت دے وچ داخل ہون تک اے اکرام و انعام تیرا جاری رہے بن نبی المصطفیٰ خیر النام کس دے واسطے سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے تفیل سادے اتے اسی طرح انعام و اکرام فرماندہ رہے۔ شعر پاک جی حاکذا انی ملا دار سلام جنت وچ جان تک اسی طرح انعام فرماندہ رہے سرور کائنات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تفیل ساڈے اتے اسی طرح انعام و اکرام فرماندہ رہے۔ اللہ دی ذات پاک ساڈے نصیب کرے، اللہ دی ذات پاک دی رحمت کامل جوش رہے، حضور صلی اللہ علیہ وسلم دی رحمت دا سایہ رہے، اللہ